لخت جگر ناصر علی تائب، جناب مظہر علی تائب صاحب، مظہر علی تائب صاحب۔ نیڑے توں دور تمام دوستاں نوں مظہر تائب دا محبتاں بھریا سلام، اور اس دعا دے نال کہ کریم اللہ تساں سارے دوستاں نوں اپنے حفظ و امان وچ رکھے۔ مینوں حکم آہی اپنے پیارے بھائی جان عاطف عمران بلوچ صاحب دا۔ اپنی میں اج کوئی شاعری نہیں سناونی، اج میں صرف ناصر علی تائب ہی سناونا ہے۔ مینوں فخر ہے، میں ستاں جھوکاں چ آ کے نا اپنے پیو دیاں ساریاں سنگتاں نوں ملدا پیا۔ اور میں اپنی نوکری دا آغاز اک عقیدت مند شعر توں کریندا پیا کہ اے دشت کربلا، محلہ جو بن گیا ایں، توں شکر کر، توں شکر کر، شبیر دا احسان من۔ اور شفا جو بن کے پئے چمیندن ذرے تیری خاک دے، جذب ہو گئے خون دی تاثیر دا احسان من۔ اور اے مسلماں، پردہ داری جے اگر تینوں یاد ہے، تاں بن وچالے لٹ گئی تطہیر دا احسان من۔ اور تریہہ لگی تاں ٹھڈا پانی پینا ایں برفاں گھول کے، تریہہ لگی تاں ٹھڈا پانی پینا ایں برفاں گھول کے، ایہہ صدقہ ہے معصوم دے صغیر دا احسان من۔ دل میں بغض علی اور ظاہراً طواف کعبہ، دل میں بغض علی اور ظاہراً طواف کعبہ، کعبہ بھی اس چکر میں ہے کہ یہ کس چکر میں ہے۔ مینوں حکم آہی اپنے پیارے چاچو جان ہوراں دا، شعر انہاں دی نذر کہ آ کے وت جے ہٹنا ہا تے آون وی پونجی پئی۔ آ کے وت جے ہٹنا ہا تے آون وی پونجی پئی۔ کدائیں آ رت دے منہ تے ونج، کدائیں آ خلق ونجی پئی۔ میں تائب ہن سچیندا ہاں، طویل عمرے چ کے کھٹیا، حیاتی دے پچھاویں تے نہ پیڑھی پئی نہ منجی پئی۔ بھائی جان، کہ میرے مر گیاں بچے جے مہنیاں توں، تے مینوں مر گیا سمجھ سنبھال۔ میرے مر گیاں بچے جے مہنیاں توں، تے مینوں مر گیا سمجھ سنبھال آؤ۔ رہی دسن دی گل تاں تائب توں اج، نہ دسن دا حلف چوا لاؤ۔ تے رنگ بھنن وی موت اے، اونج بھاویں رنگ کہیں دے حکم نوں لا لاؤ۔ میرے ہاں تے بھار جے دیونا ای، وت ہتھ رکھ گوڈا چا لاؤ۔ بھائی جان، اس توں اگلا شعر ہے کہ مک مٹ گئیاں تیریاں تانگھاں، لہہ لوہ گئے ہن ہڑکے تیرے۔ مک مٹ گئیاں تیریاں تانگھاں، لہہ لوہ گئے ہن ہڑکے تیرے۔ تھک ہٹ پئیاں روندیاں اکھیں، رل مل گئے ہن خاک اچ اتھرو۔ جھل جھل بیٹھا تائب مکانا، من من بیٹھا ممر الہی۔ اج پیغام اخیرلا گھلیا اے، ہور کدائیں ونج دل ولچاویں، مینوں پرچاون توں نہ آویں۔ عاطف بھائی، کہ تیتھوں اڈن دا حربہ آمدا ہاں، جداں دور آہی چوٹ تے پھلدا۔ تیتھوں اڈن دا حربہ آمدا ہاں، جداں دور آہی چوٹ تے پھلدا۔ ویسے اڈن وی میں ڈھا لیندا ہم، وٹا مار کے آلھنا ہلدا۔ تے توئیں اج تائیں پاسا پرتیا نہیں، بیمار دے بت بسمل دا۔ تیرا ناں لیاں ہن وی جگ سن لیندا اے، دھڑکار میں تائب دل دا۔ دو شعر میں اپنے چاچو مہر جعفر انجم جٹیانے صاحب دی نذر۔ پہلا شعر کہ جیندی رعیت سداونا حق بندا ای تے نہیں او سلطان دسیندا۔ مڑ خوشیاں کان جے سوچیے تاں اوہدا ہے فرمان دسیندا۔ تے کدی مظہر نہیں پورا ہو سکدا، جیہڑا اے نقصان دسیندا۔ او جدن دا ٹریا اے، سونہہ رب دی، ہے گھر گستان دسیندا۔ چاچو جی، تہاڈی نذر شعر کہ جیہڑے لکھنے ہن او لکھ گیا اے ہتھیں اپنے آپ مصائب اے۔ تے ساری زندگی کجی اس لگدیاں نوں تے نہ لکھے اس کہیں دے عیب اے۔ تے جھٹ چانن کر کے دینہہ وانگوں ہویا وقت توں پہلے غائب اے۔ ودا مظہر گولیندا اے سنگتاں چوں، نہیں لبھدا ناصر تائب اے۔ آخری شعر۔ کہ جیندی رعیت سداون حق بندا ای تے نہیں او سلطان دسیندا۔ مڑ خوشیاں کان جے سوچیے تاں اوہدا ہے فرمان دسیندا۔ تے کدی مظہر نہیں پورا ہو سکدا جیہڑا اے نقصان دسیندا۔ او جدن دا ٹریا اے، سونہہ رب دی، ہے گھر گستان دسیندا۔ چاچو جی، آخری شعر کہ جیندے ٹر گیاں جیندی شہرت دا اج ملک دیوانہ ہویا اے۔ جیندے ٹر گیاں جیندی شہرت دا اج ملک دیوانہ ہویا اے۔ میرا ازل توں لے کے ابد تائیں اسے نال یارانہ ہویا اے۔ تے رل وسن چ منیا اے کجھ دیہاں توں، چلو وقت بیگانہ ہویا اے، پر گزریاں مظہر زمانیاں چوں ہک تائب زمانہ ہویا۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔